السلام علیکم دوستو، گل ایہہ ہیگی آ وی ماشاءاللہ اویس گھمن سیالکوٹی صاحب جیہڑے موٹیویشنل سپیکر ہیگے آ، تحصیل کمالیہ چ آئے نیں، اسیں اوہناں نوں ویلکم کردے آں۔ لیکن اک انتہائی افسوس والی گل آ، ایہہ ساڈا گلہ سمجھ لو، ساڈی ناراضگی سمجھ لو یا ساڈی غلطی سمجھ لو۔ یار، اویس گھمن صاحب ماشاءاللہ وزٹ کر رہے آ مختلف علاقیاں نال، ندیم بھائی۔ بالکل۔ اپنے فین اینڈ فالووراں نوں مل رہے ہیگے آ۔ بالکل، بالکل۔ لیکن اوہ کل شام نوں کمالیے آئے ہیگے آ، اوہناں دے فیس بک پیج تے اک تصویر اپلوڈ ہوندی اے، سانوں پتہ لگدا اے۔ اسیں اوہناں دے واٹس ایپ تے رابطہ کر رہے آں، اسیں اوہناں نوں فون کر رہے آں، نہ ساڈا فون اٹینڈ کر رہے آ۔ یار، جے تسیں اپنے فیناں نوں ملنا ہی نہیں ہیگا تے تہاڈے آؤن دا فائدہ کی ہویا؟ بالکل خالد بھائی، اک پنجابی زبان، ساڈی پنجاب دی پنجابی زبان جیہڑی اے، اوہنوں یوٹیوب، مختلف پلیٹ فارم، سوشل میڈیا تے پہنچان والے بندے جیہڑے نیں، اور میں اوہناں دے مگر وی گیا، جیہڑی مقام تے جیہڑی اوہناں نے ہن پوسٹ شیئر کیتی اے، 739 جکھڑ دے اندر میں اس مقام تے پہنچیا۔ اس توں بعد 712 چک دے اندر رات نوں اوہناں سٹے کیتا اے، تقریباً 5 کلومیٹر فاصلہ طے کر لیا جی۔ اوہ 712 چوں راتی آئے آ، سانوں نہیں پتہ وی اوہ 712 چ۔ اسیں اوہناں دی اک تصویر ویکھدے آں جیہڑی تھانے موڑ کمالیے چ لگی ہوئی اے۔ اسیں اوہناں نوں ویلکم کردے آں، میسج وی کردے آں اوہناں نوں فیس بک تے۔ بعد صبح پتہ لگدا وی 712 چ آ۔ اسیں اوہناں نال رابطہ کردے آں، اوہ جواب ہی نہیں دیندے، فون ہی اٹینڈ نہیں کردے۔ فیر ندیم بھائی، اک دوست نال میں رابطہ کردا، میں کہیا وی یار تسیں ملاقات کر کے آئے او؟ اوہ کہندے وی اوہ چلے گئے آ واپس۔ جدکہ تھوڑی دیر بعد ندیم بھائی سپیشل گئے آ ایتھوں جکھڑ چ، پتہ لگا وی 740 چ اوہناں نے آؤنا وا میلے تے، ایہہ سپیشل ٹائم نال صبح چل گئے آ۔ فیر سانوں پتہ لگدا وی اوہ چلے گئے ہیگے آ۔ اس توں بعد فیس بک تے اسیں ویکھدے آں وی اوہناں دی تصویر 739 گ بے جکھڑ دی لگی ہوئی اے تے بڑی دل آزاری ہوئی۔ ندیم بھائی، تسیں کداں؟ میں اس جگہ تے پہنچیا، گرمی دا موسم اے، موٹر سائیکل چلانا، یعنی گرمی دے، اسیں جدوں پہنچے آں، تہاڈی کال آئی اے کہ اوہ چلے گئے نیں۔ میں جس جگہ تے اوہناں the photo ہے نا، اس توں تھوڑا جیہا بیک سائیڈ تے تھانہ بسی جس مقام تے ہے جکھڑ تے، اس جگہ توں واپسی آیا۔ اور گرمی دے وچ آ کے، لیکن سانوں اگر اوہ مل جاندے تاں بڑی خوشی آہی، ٹائم کڈھ کے۔ ندیم بھائی تے سپیشل کاٹھیا چوک بھسی اڈا تے ہن اوہناں دا انتظار کر رہے آ بیٹھے وی کتے چپ کر کے بھسی اڈے توں وی نہ اوہ گزر جان۔ بالکل، ایہہ ہن جس مقام تے اسیں بیٹھے آں، کاٹھی چوک بھسی اڈے دے اندر، اور اگر ہو سکدا اے جکھڑ توں پیرمالا راستہ کردے نیں تاں ایتھوں وی ہو سکدا اے ساڈی گفتگو دے اندر ہی اوہ ٹپ جان۔ تے بس چپ کر کے ٹپ رہے نیں اویس گھمن صاحب اور جتنے وی اوہناں دے دوست احباب نیں۔ مقصد ایہہ نہیں کہ اوہناں دی دل آزاری کرنی، مقصد ایہہ ہے کہ سانوں ملدے، سانوں خوشی ہوندی، لیکن ساڈی قسمت ہے کہ خوش قسمتی ہے کہ ساڈے علاقے دے وچ آئے ہوئے وی نہیں مل رہے۔ اویس بھائی، تہانوں اج دی ویڈیو بناؤن دا مقصد صرف ایہی آ وی خدارا تہاڈے جیہڑے فین اور فالوور آ، تہاڈی عزت تے شہرت صرف اوہناں دی وجہ توں آ۔ اوہ تہاڈے نال ملنا چاہندے آ، ملاقات کرنا چاہندے آ۔ تسیں کسے وی شہر چ جاؤ تے کم سے کم اک پوسٹ لاؤ، میں اج فلاں جگہ تے آں، اگر کوئی دوست مینوں ملاقات کرنا چاہندا اے تے مینوں آ کے مل لو۔ لوک تہاڈے نال محبت کردے آ، لوک تہاڈے مگر مگر ترے پھردے آ، تہاڈے نال رابطہ کردے آ۔ نہ تسیں واٹس ایپ تے جواب دیندے او، نہ تسیں کال اٹینڈ کردے او۔ ایہدے نال فین اینڈ فالوور دی بڑی یار دل آزاری ہو رہی ہیگی آ۔ ساڈی اج تہانوں ریکویسٹ آ، خدارا ایہہ قبول کرو۔ اور اگر تسیں کمالیہ دے ایریے دے وچ پھر رہے او تے بھسی کاٹھیاں ہی ساڈے کول لازمی تشریف لیاؤ، اسیں تہاڈا انتظار کر رہے آں۔